دو بھراواں نے نا رل کے واہی کر لئی تے اوہ فصل ویچ کے آیا وڈا بھرا 3 لکھ روپئے دی تے نکے نوں اوہنے آن کے 1 لکھ روپیہ دے دتا۔ نکا لکھ روپیہ ہتھ چ پھڑ کے آہندا بھئی فصل تے اپنی 3 لکھ دی ہوئی سی، میرا ادھ دا 1.5 لکھ روپیہ بندا، توں مینوں لکھ روپیہ کیوں دے رہیا؟ اوہنے آکھیا بھئی مینوں لوڑ اے۔ وڈا آہندا اگلی فصل تے حساب کر لاں تے اگلی فصل تے توں زیادہ لے لئیں۔ پر اوہ نکا جیہڑا نا اوہ نہ منیا اس گل نوں، اوہنے آکھیا میں لینا اپنا ادھ تے ہنے ہی لینا۔ اس توں گل کر کے توں توں میں میں تے لڑائی تک پہنچ گئی۔ اوہناں دوواں بھراواں نے وکھرے ہو گئے، اپنی زمین ونڈ لئی۔ جدوں ونڈ لئی تے جیہڑا نکا بھرا سی نا، اوہنے دوواں گھراں دے درمیان دے وچ اک نہر کڈھ دتی، اوہدے وچ پانی چھڈ دتا بھئی وڈے بھرا دے نیانے میرے ول نہ آؤن تے میرے اوہدے ول نہ جان۔ جدوں اوہنے ایہہ کم کیتا نا تے جیہڑا وڈا بھرا سی نا، اوہدے ذہن چ آئی گل بھئی نکا بھرا اینا ظلم کردا پیا۔ اوہنے مستری سد کے آہندا، مستری نوں آکھیا بھئی میرے والے پاسے ول کندھ کر دے، میرے بھرا دی جیہڑی شکل اے نا، مینوں نظر ہی نہیں آؤنی چاہیدی، میرا بھرا بڑا برا وے۔ اوہ مستری نوں اوہنے مٹیریل لیان کے دے دتا جو جو مستری نے آکھیا، تے اس توں بعد اوہ کتے اوہنوں کم پے گیا، کسے دوسرے شہر دے وچ چلا گیا۔ مستری نے پچھوں اس طرح کیتا بھئی اوہنے دیوار کڈھن دی بجائے نا اوہ نہر دے اتے پل بنانا شروع کر دتا۔ جدوں وڈا بھرا واپس آیا تے آن کے مستری نال نا اوہنے واہوا بحث کیتی۔ اوہنے کہیا، میں تینوں مٹیریل لیان کے دتا سی دیوار دا، توں پل کیوں بنایا ویں؟ اوہ جدوں اینا کر کے تے دوسرا بھرا نکا ویہندا نا اودھرلے پاسے والا، اوہنے آکھیا بھئی یار، میں نہر بنائی سی، دوویں بھرا آپس چ ملیے نا تے وڈے بھرا میرے نے پل بنا دتا اے۔ میرا بھرا مینوں ملنا چاہندا، میرے بھرا نوں اپنی غلطی دا احساس ہو گیا وے، تے تاں کہ میں جاواں تے میں اپنے بھرا نوں ملاں، میرا وڈا بھرا اے۔ اوہ گیا نکا پل لنگھ کے تے وڈے بھرا دی اوہنے منت کیتی تے جپھی پا کے تے رون لگ پیا اوہدے گل نوں۔ اوہنے آکھیا، بھراوا، میں تیرے بغیر نہیں رہ سکدا، بڑی وڈی غلطی ہوئی میرے کولوں نہر کڈھن دی، پر توں فیر وی اوہدے اتے پل بنایا ویں۔ میرے کول جیہڑی غلطی ہو گئی، مینوں اوہدی معافی دے تے آپاں ساری زندگی دوویں بھرا ہن اکٹھے کڈھاں گے۔ جدوں اوہناں دوواں دی صلح ہوئی نا تے اوہناں دوواں بھراواں نے، وڈے نے وی معاف کر دتا۔ اوہناں مستری نوں آکھیا، گل ایہہ بھئی ہن توں ساڈا نا مہمان بن جا چند دناں دا، تے اسیں تیری سیوا کرنی چاہندے آں کہ ساڈے دوواں بھراواں دے درمیان دے وچ توں اک چھوٹا جیہا کم کر کے صلح کروا دتی اے۔ مستری آہندا، نہیں، گل ایہہ بھئی مینوں ہور وی بڑیاں بھراواں دے درمیان چ نا جا کے پل بنانے نیں، تسیں ہن زندگی اپنی خوشی نال گزارو تے میں کتے ہور جانا ویں۔ گل ایہہ بھئی ساڈے وی نا ایتھے معاشرے دے وچ اسے طرح بڑے واقعہ ہوندے نیں روز، جیہڑے ویکھی دے نیں، کوئی سنی دے نیں، بھئی دو بھرا آپس چ لڑ پیندے نیں۔ ساڈے لوک جیہڑے نا ایتھوں دے معاشرے دے، ایہہ اوہناں دوواں دے درمیان چ صلح نہیں کرانا چاہندے، بلکہ اوہدی چغلی سن کے اوہنوں سناندے نیں، اوہدی چغلی سن کے اوہنوں سناندے نیں تے لڑائی نوں ودھاندے نیں تاں کہ خوشی محسوس ہووے سانوں نا۔ بندے ایتھے خوشی محسوس کردے نیں کسے دے وچ لڑائی کرا کے۔ میں نا ایہہ کم جیہڑا شیطاناں دا وے۔ تسیں مستری بن کے پل بنایا کرو، تاں کہ کل نوں تہاڈے وی اگر دوواں بھراواں دے درمیان چ کوئی وادھا گھاٹا ہووے یا پیو پتراں لڑائی ہووے تے کوئی دو بھرا باہروں صلح کراؤن واسطے، پل بناؤن واسطے آ جان۔ ایہہ جیویں دا تسیں بیجنا نا، ایویں دا ہی وڈھنا وے۔ اس توں کر کے میری امید اے بھئی اللہ پاک تہانوں ساریاں نوں تے عمل کرن دی توفیق دیوے تے اپنے آنڈھ گوانڈ ویکھیا کرو، جے کتے پل دی لوڑ اے تے اوتھے پل بنا چھڈیا کرو۔ باقی میری دعا اے، ہسدے رہو تے وسدے رہو۔ اللہ حافظ۔